غازی لمبی نے جو پھانسی دیون لگے تے آپ نے انج کر کے نا پھندا چوم کے گلے وہ جڑا جیل دا جیلر سی نا وہ کہنے لگا وہ نوجوانہ یہ پھندا اپنے گلے چ آپ نہیں پائی تو خود خوشی ہوتی ہے آپ نے فرمایا تو عقل دا بندہ میں عشق دا بندہ میں پھندے نے اس واسطے چومیا آؤ پھندے میرے گلے لگ میں یار دے گلے جا لگا اللہ نے رضا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم حضرت فاضل بریلی نے اس رسول دیا تو بتاؤ اس رسول دیا شانہ بیان کر دیا آپ فرماتے نے سب سے اولا ادھی تقریر جو میں کرنی ادھی تو سب کرنی میں رات بھی 3 تقریر کی تھی پرسو 4 تقریرہ کی تھکیا تھکایا میں انگلینڈ تو تے یورپ جاپان تو آیا پنجابی کما تے آؤں دے میں نے جو لیا کہنے لگے جتنے دیر باہر رہ کے وہ کسر کٹو کہ 2 کر دے سا 4 کرو تھکیا تھکایا میں کہ چلو لڑوڑ جانا ہے انی سبحان اللہ دے ہی چھڑ دینے کہ میرا 2-4 دن گزارا ہو ہی جاتا ہے اپنا تے نال دے دا ہاتھ چوکی انی کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ دے سٹیج والے ہو تو سی بھی بھائی میں نے پتہ لگے میں اپنے اکی بیٹھا ہوں ہو روچا بولو سبحان اللہ ہاتھ اپنا بھی چکو نال دے دا بھی تے جگا کے تو انہوں ہلا کے بولو سبحان اللہ پورا سال تو سی ذرا پیسے نہیں جوڑ دے سبحان اللہ بھی جڑی جوڑ کے رکھ دو میں نے دے دو میں نال لے جاؤں یا اللہ جڑا اس تو کچھ بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہاتھ چاہ کے جڑا اس تو کچھ بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے جڑا اس تو کچھ بولے آج رات سویں تے خواب وچ میلاد والا نبی آپ آ جاوے جڑا اس تو کچھ بولے جاگ دیا محفل چ کملی والے دا دیدار کرا دے ان کا میں تھے رکھا جیتے ہاتھ چوکے میرے نال ان مل کے سارے پڑھئے سب سے اولا ہمارا نبی سب سے والا ہمارا نبی سب سے اور ملکے کو این میں انبیاء اے انبیاء تاجدار اور تاجدار روکا آقا ہمارا نبی تاجدار روکا آقا ہمارا نبی اے ہمارا نبی سب سے اولا ہمارا نبی اور رسول ہے کہ رسولہ بچ بھی ہیں جدہ رسول کوئی نہیں اے لفظ رسول دی لام دے اتے جڑیاں 2 پیشانے انہاں نے دسیا کہ عظمت والا رسول میرے مجدد مدنے کے عالم ارباب نبیان دیاں روحاں دی تربیت روح محمد کر دی رہی ہے عالم ارباب اندر نبیان دیاں روحاں دی تربیت روح محمد کر دی رہی ہے ادا مطلب ہے کہ کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سارے نبیوں دی روحاں دی تربیت کی تھی حضور استاد الانبیاء بھی نے امام الانبیاء بھی نے نبی الانبیاء بھی نے یاد رکھنا بڑھوالے ہو اگر کوئی انسان اگر کوئی بندہ ایک نبی دا بھی انکار کرے تو وہ مومن نہیں رہتا پر نبیاں چو کوئی نبی محمد دا انکار کرے تو وہ نبی نہیں رہتا
لفظ رسول دی عظمت ہن تسی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو سکتا کسی نوجوان دے ذہن چ خیال آوے آسی صاحب 16 سال سکول تے کالج یونیورسٹی پڑھیے تے پھر ایم اے دی ڈگری ملتی ہے 4 سال مزید کریے تے پھر انسان کو ایم بی بی ایس کی ڈگری ملتی ہے 2 سال مزید پڑھیے تے پھر کوئی ڈاکٹر اسپیشلسٹ بنتا ہے کائنات دے اندر رسول نال بڑی ڈگری کوئی نہیں اجے ماں دی گودی چ آئے نے تے آؤندے ہی رسول نے نہ سکول نہ کالج نہ مدرسے نہ کسی یونیورسٹی داخلہ لیا تے رسالت نہ بڑی ڈگری بھی کوئی نہیں تے یہ ماں بھی گودی چ آؤندے ہی رسول نے کہ اللہ فرما رہے لقد جاءکم رسول تو ہڈے کو رسول آگے تو یا اللہ یہ آؤندے ہی رسول نے فرمایا آئی تے دسنا چاہنا رسول آ کے نہیں بن دے بن کے رسول آندے جیڑا ختم نبوت دے تاجدار دا غلام بیٹھ کو چا بولے سبحان اللہ نبی آ کے نہیں بن دے نبی بن کے آندے نے اور یاد رکھو نبی آ کے نہیں پڑھ دے نبی پڑھ کے آندے نے اور اے بھی یاد رکھو نبی پڑھن نہیں آندے نبی پڑھاون آندے کتاب والحکمہ لفظ رسول اے جڑا لوگ کہندے نے نا اے جڑا لوگ کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا یا نبی حاضر ناظر نہیں تے پوچھی وجہ او کہندے نے سانو غیب دا علم نہیں تے نبی نو کیویں رولا ہی اودوں بندا جدوں تو نبی نو اپنے ورگا سمجھنا او بھائی او نبی ہے تو عام انسان ہے تیرے تے نبی میں زمین تے آسمان نالوں بھی زیادہ فرق ہے آئیے میں ذرا ادھر تے تھوڑی جی بحث کرا گرامی قدر حضرات نبی تے رسول چ بے شمار سارے فرق ہوندے نے اللہ یجتبی الیہ من یشاء اے او لوگ ہوندے نے جنہاں نو عالم ازل تو اللہ نے اپنی نبوت تے اپنی رسالت واسطے چن لیا یاد رکھو میری ملت دے نوجوانوں لفظ رسول نے دسیا لفظ رسول نے دسیا کہ نبی آ کے رسول نہیں بن دے بن کے رسول آندے نے اے تے میں دلیل عرض کراں جدو حضرت مریم حضرت عیسیٰ نو وادی چ لے کے آیا نا تے پنڈ دے چودھری آکھیا مریم بچہ کون ہے آپ نے فرمایا میرا پتر ہے انہاں آکھیا مریم یہ کہ کیتا تیری تے شادی نہیں ہوئی تے بچہ کتھوں آ گیا اللہ نے فرمایا مریم تو بولنا نہیں مریم رو کے آسمان پر لے کے آکھیا میں بولنا بھی نہیں تے انہاں چودھریاں دے انہاں لوکاں دے انہاں الفاظ دے مینے دے جواب کون دے گا اللہ نے فرمایا فاشارت الی اپنے پتر وال اشارہ کر مریم نے پتر عیسیٰ وال اشارہ کیتا پہلے دن دا عیسیٰ ماں دی گودی چ بول پیا ہن کی جواب آیا حضرت عیسیٰ نے کی فرمایا پڑھا قرآن بھائی پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ دیکھو کنے کنے نہیں ہاتھ چکیا والا انہاں نوں جگاؤ تو انہاں دا ہاتھ ہلا کے بولے سبحان اللہ آج فرشتے جھک جھک کے ویکھن نربڑ وال کہ ایتھے نبی پاک دا میلاد پیا ہوندا تے سنی سبحان اللہ پہ ہاتھ دے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام اپنی ماں بھی گودی وچ بولنے پے آپ نے فرمایا قال انی عبد اللہ انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیّا اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نے فرمایا مینوں اللہ دا پتر نہ آکھیا فرمایا انی عبد اللہ میں اللہ دا بندہ بن کے آیا آتانی الکتاب نال انجیل کتاب لے کے آیا وجعلنی نبیّا فرمایا نال نبی بن کے آیا میں نبی بن کے آیا نبی بن کے آیا نربر والےو عیسیٰ علیہ السلام اپنی ماں دی گودی چ کہہ رہے وجعلنی نبیّا فرمایا میں نبی بن کے آیا عیسیٰ نے محمد پیچھے نماز پڑھی ہے تے جدا مقتدی ماں دی گودی کی نبی ہے جیڑا مصلی تے کھلوتا ہے او قدم دا نبی ہے عیسیٰ تے ماں دی گودی کی کہن وجعلنی نبیّا میں نبی بن کے آیا جننے مردی کانے کالے کوجے آکے نبوت اعلان پہ کرن پر اے گل پکی ہو گئی اے آکے نبی بنا دیا کوششاں کر دے تے نبی آپ تے نہیں بنا دے انہوں نے تے رب بنا کے بھیجا نبی بن کے آؤندے نے آکے نہیں بن دے میری ملت نوجوانوں اللہ نے فرمایا لقد جاءکم رسول آگے تو ہاڈے کول رسول ایک
قرآن دی آیت جدو نربڑ والے سویرے اٹھ کے پڑھن گے کہ انہاں سویرے اٹھ کے دعویٰ کرنا ہے اللہ سانو نربڑ والے نو کہہ رہے ہیں کہ اللہ دے رسول تو آڈے کو لائے نے سیالکوٹ میں قرآن پڑھا تے اسا کہنا ہے ساڈے کو لائے نے کیونکہ سانو رب کہہ رہے ہیں لاہور والے کہن گے ساڈے کو لائے فیصل آباد والے قرآن پڑھ کے کہن گے اللہ سانو کہہ رہے ہیں لقد جاءکم رسول تو آڈے کو رسول آگے سعودی عرب والے کہن گے ساڈے کو لائے امریکہ دے مسلمان کہن گے ساڈے کو لائے کہ آؤ نہ رل کے اللہ کو عرض کریے یا اللہ ایک رسول ہے سارے کہن گے ساڈے کو لائے کہ کدے کو لائے اللہ فرماندا او لوگو او جتھے جتھے محمد دا نوکر وسدا ہے اوتھے اوتھے یا جتھے جتھے میرے یار دا نوکر وسدا اوتھے اوتھے میرے رسول آئے نے اوتھے اوتھے رسول آئے نے میری ملت نہ ہو جاؤ اس سے بعد دی ارسال میلاد مناؤ اے ذکر مصطفی دیا دمتا تے سن بیان کرنے آؤ نہ لے سی کرنے آ گیا سونا کملی چم مار کے جدیاں راواں بڑے دیکھ دے رہ گئے آ گیا سونا کملی چم مار کے جدیاں راواں بڑے دیکھ دے رہ گئے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ نے رسالہ فرمایا لقد جاءکم رسول اللہ نے فرمایا میرا رسول تو آنے کو لے آگے آج نوجوان لوگ کہتے ہیں رسولی ولاد بنا کے یہ کہتے ہیں رسول آگے آج وہ کہتے ہیں رسول آگے ٹر گیا ہے کہتے ہیں رسول آگے ٹر گیا ہے عدی کی دیانا لوگ کہتے ہیں رسول ٹر گیا ہے سنی عد بھی کہتے ہیں رسول آگے آج عدی کی دیانا تو بھی قرآن بدل ہے تو بھی کہہ رسول آگے ٹر گیا ہے اللہ فرمایا نا ادھر بھی کہتا سا رسول آگے آجے آج بھی کہنا رسول آگے آجے قیامت تک مگر رسول آگے آجے عرض کی دیا لگل کیوں میں بدل جاؤ اللہ فرمایا لا تبدیل لکلمات اللہ اللہ دیا گلہ کبھی نہیں بدل دیا عرض کی دیا اللہ بدل جا کیوں نہیں اللہ فرمایا کہ تیرا یقین نہیں اب آگ مار کے بیخ لے آج بھی رسول آ جانا فرمایا آج بھی بلا کے بیخ رسول آج بھی آ جاؤ کوئی بلان والا منہ تے ہوئے آج بھی بلاوے کوئی ہوئے غازی لمدی نہیں بولو سبحان اللہ آج 3 تاریخ ہے اے پرسو چوتھ 31 اکتوبر دی رات گزری غازی لمدین دی شہادت دی رات نہیں غازی لمدین دے نا تے لاہوریاں کی بولنا تے پشاوریاں بولنا کچھ بولو سبحان اللہ لاہور دی نگری بچوں ماں دی گودی چون والا غازی علم الدین شہید رحمت اللہ علیہ جڑا غازی بھی ہے کہ شہید بھی کوئی غازی ہوندہ ہے کوئی شہید ہوندہ ہے پر وہ غازی بھی ہے کہ شہید بھی ہے ان کے اندر غازی علم الدین شہید کملی والے تو مرن جائیے کہ بچ کے آ جائیے غازی بنی جائے مر کے آئیے شہید بنی جائے واہ اتر خانہ دیا پترہ غازی بھی ہے سبحان 31 اکتوبر دی رات میں تینوں دساں جدوں کو بلاوے تے پھر وہ آ جاندے نے اور میاں والی دی جیل ادھی راتوں رات ڈھلی تے 31 اکتوبر نو صبح فجر ویلے غازی علم الدین نو پھانسی لگنی سی جیل دا جڑا پہرے دار سی نا او دا نام سی بابا نواب دین
وہ کہتا ہے میں رات 12 بجے ویکھیا تے غازی علم دین نفل پہ پڑھ دینے تے تھوڑی دیر بعد میں ویکھیا تے غازی مدینے منہ کر کے نا تے درود و سلام پہ پڑھ دینے. بابا کہندا کہ عجیب منظر ہے تے میں روزانہ اتھ گزرنا تے ویکھنا ہلکیاں رات نو آوازاں ہوندیاں تے میں سوچدا سا غازی کلیا کدے نال گلاں کردا ہے. بابا نواب دین کہندا جدو غازی نو پھانسی والی رات میں دیکھا 2 بجے تے میں اندر جھاتی ماری تے غازی اندر ہی کوئی نہیں. بابا نواب دین کہندا میں رون لگ پیا کہ غازی کتھے گیا. تالا میں لگایا ہے, دروازہ ٹوٹا کوئی نہیں, تالا ٹوٹا کوئی نہیں. کہ غازی گیا کدھر ہے؟ ادھی جگہ میں پھانسی لگ جائے گی. میری ملت دے نوجوانوں, جدو حضرت شاہ منصور رحمت اللہ علیہ نے انا الحق دا نعرہ مارے نا تے لوگ آکھیا انہوں اصولی چڑھا دیو, اے رب ہون دا دعویٰ کردا, اے کہندا میں رب ہاں معاذاللہ. لوگاں نے آپ نے جدو جیل چ قید کیتا تے پہلی رات مرید ملن آئے تے دیکھیا حضرت شاہ منصور جیل چ کوئی نہیں. مرید چلے گئے, اگلے دن ملن آئے تے حیران رہ گئے, کل منصور کوئی نہیں, اج جیل بھی کوئی نہیں. تیسری دن ملن آئے تے جیل بھی ہوتے تے شاہ منصور بھی ہوتے. قدم پھڑ کے سارے آکھے درویشہ تیری سمجھ تے کسی نو آئی کوئی نہ تے جاندی باری دس جا آ کے رکھاتا ہی. آپ نے فرمایا جدو پہلے دن ملن آئے سو تے میں نہیں سا, اصل چ میں یار کل گیا ہویا سا. تے دوسرے دن آئے سو تے نہ میں سا نہ جیل سی. اصل معاملہ ہے پہلے دن میں یار کل گیا سا, دوسرے دن یار میرے کل آیا ہویا سا. رات 2 بجے غازی بھی جیل کوئی نہیں. بابا نواب دین کہندا میں رون لگ پیا, روندا رات 4 بجے تو اندر چھاتی ماری تے غازی اپنی چادر بھی چونب مار کے اندر بیٹھا ہویا. کہندا میں تالا کھول کے اندر چلا گیا تے میں کہا او ترخانہ دے پترا, ادھی رات ویلے تیری کلی وچوں گلاں دی آوازاں ہوندیاں سان تے میں تینوں جھڑکا ماردا سا, کلا کدے نال گلاں کردا ہے, پر تیری شان دا اج پتہ لگا ہے. مینوں جاندی واری دس جا کتھے گیا سا. تے غازی عجیب کیفیت چ بول کے فرمان لگے بابا جڑے محرم راز حقیقت آدے اور راز حقیقت کھول دے نہیں, جنہ نہیں ویکھیا او کرن گلاں, جنہ ویکھ لیا اوتھے بول دے ہی نہیں. بابا نواب دین تڑپ کے کہہ لگا پھر تینوں کملی والدیاں زلفاں دی قسم ہے جدو تم مرن لگے میں نے جاندی والی دس جا کتھے گیا سائیں. تے غازی فرما لگے پھر تینوں بھی اس سے کملی والدی قسم ہے میرے مرن تو پہلے کسی نے دسی نہ. بابا کہندا جڑے ویلے نواب دین کہندا غازی دین رون لگ پئے کہ رو کے کہن لگے بابا جڑے ویلے دا کہ تو ادھی رات گلی میں مدینے بنو کر کے درود پہ پڑھنا, اچانک میں خیال آیا کملی والی قیامت کسے عمرہ کرنے ہونا تینوں مل جانا ہے, کسے حج کرنے ہونا مل جانا ہے. کملی والی تیرے نام دا کہدیوں اج میری آخری رات ہے, اور میں دنیا پہ آنا کوئی نہیں. کملی والے میں نہیں آ سکتا, تو تے آ سکنا ہے. کہتے میں مدینے والے منہ کر لیا تے رو کے کہنے لگا یاد تیری لگیوا کعبے یاد تیری لگیوا کعبے یاد تیری میں تے پڑھی جانا, میرے سائیاں ڈیوٹی لائیے. ادھی راتوں رات ڈل گئی ہے, 1 بج گئے, اے او دے آن دا ویلا جو میں ممبر رسول تے بیٹھا انجمن ذکر مصطفیٰ والے میں ایک دعویٰ کرنا ہونا کہ عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے, محبوب راتاں نوں مل دے. میرے جملے اتے شب معراج گواہ کہ محبوب راتاں نہیں مل دے. ہے بھی رات راتوں رات بھی ڈھل گئی ہے, محفل بھی یار دی, ذکر بھی ماہی دا, اڑیکاں بھی اسے سونے دیا. ہن جیڑا حضور دی یاداں دا دیوا بالن آیا گھر دس کے آیا کہ اتھے حضور دا دیوا بالنا, میں بھی بالن چلیا. او بندہ اے انج کر کے ہاتھ اس طرح نہیں, اس طرح کر کے ہاتھ دو
نصیباں والے نہ گل بس نصیباں والے اس طرح اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر کے تے گنبد خضرا وال انج ویکھو جویں سوالی سوال کر کے سخی دے چہرے وال ویکھدا ہے ہن سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری یاد تیری ذکر مصطفیٰ کرتے آؤ تیرے میلاد مناتے زندگیاں گزر گئی آؤ کملی والے آخری دے میں آ گئی کلمہ پڑھتا گھر میں رہ گئے آبی جاؤ بلین ظلماں والے آؤ حد بات جدائی گزری یار نہیں مجھے لکھایا مولا میرا یار ملن جاؤ اجے ویلا کیوں نہیں آیا آبی جاؤ بلین ظلماں والے آؤ اے ظلماں والے آؤ آبی جاؤ بلین ظلماں والے آؤ کبھی کدن میں بازر ماردا رہا پھر ویلے رات 2 بجے اچانک میری کھلی جو چان نہیں آیا ایک سوئی دی شکل والا آیا آگے کہنے لگا غازی اٹھ غازی تینوں نبی پہ بلا گئی میں پوچھا تسی کون ہو فرمایا میرا نام مولا علی اٹھ تینوں کملی والے پہ بلا دے کہتے ہیں میں مولا علی نے فرمایا اکھیاں بند کر میں اکھیاں بند کیتیاں کہ آواز ہوئی اکھ کھول اکھ کھولی تے سامنے نبی پاک دا دربار سجا ہویا پتہ چلیا کوئی بلان والا آج بھی منہ ہوئے تے بلاوے آج بھی آ جانے جا اکم رسول فرمایا آگے میرے رسول پتہ لگیا کو بلان والا منہ ہوئے تھے آ جان دینے نوجوانوں پھر غازی علم دین نو جدو پھانسی دے لگے نا توجہ ہے میرے وال سارے آجے میں شروع ہوں پینڈا بڑا لمبا نربڑ والے نے میری محبت دی ہے کہ تقریر کر دینا میں تھکنا میں تے سچی گلے تے تھکاوٹ اتارن واسطے ہونا میری ملت نوجوانوں غازی لمدین نے جدو پھانسی دیوان لگے تھے آپ نے اینج کر کے نا پھندا چمو کے گلے وہ جڑا جیل دا جیلر سی نا وہ کہنے لگا وہ نوجوانہ یہ پھندا اپنے گلے چاپ نہیں پائی تو خودکشی ہو گئی ہے آپ نے فرمایا تو عقل دا بندہ میں عشق دا بندہ میں پھندے نے اس واسطے چومیا آؤ پھندے میرے گلے لگ میں یار دے گلے جا لگا
गाजी लंबी नो फिर जदों फांसी दी गई ना और जवानों में केड़ा रंग देवा इश्क में सौखा नहीं सजना निभाईदा इश्क में सौखा नहीं सजना निभाईदा कदे कदे दीद लई सूली चढ़ गई ये बाल फादर दी करे नो कवा इंज कवांगा जे यार दे नाल मिले मैं ना चोली पा लइए थले सुटिए ना जे यार दे नाल मिले सूली झूठा ले लइए पिछा मुटिए गाजी लंबी ने ए फंदा गले च पाया ते और रूह गुंबद खिजरा वल टुर के 31 अक्टूबर नु गाजी लंबी नु लावारिस करके ते मियां वाली दे जेल दे कब्रिस्तान च उन्हां जालिम दफन कर दिता मेरे सियालकोट दा कलंदर ते तुहाडे लाहौर दा दरवेश मुसव्विर पाकिस्तान अल्लामा मुहम्मद इकबाल रहमतुल्लाह अलैह उस वेले गवर्नर पंजाब अंग्रेज नु मिले ते आपने फरमाया ओ जालिमो ओनु लावारिस करके दफन कीता जिते करोड़ां वारिस ने गवर्नर पंजाब ने आख्या कि गाजी लंबी नु इस वास्ते लावारिस करके ते मियां वाली दे कब्रिस्तान च दफन कीता है कि अगर लाहौर दफन कीता ते लाहौर जनाजा पढ़िया गया ते बड़ा अमने आमद दा मसला बनेगा जलसे जुलूस होंगे इhtijaj होंगे अल्लामा इकबाल ने फरमाया मैं गारंटी देना कि एक गमला भी नहीं टूटेगा गवर्नर ने आख्या अल्लामा इकबाल तुसी गारंटी देंदे हो फरमाया मैं गारंटी देना उन्हें लिख के दस्तखत अल्लामा इकबाल को करवाए ना 8 दिन बाद गाजी लंबी दी कब्र मियां वाली खोदी गई